بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دیکھن والے بھیناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی عطا فرماوے۔ جو مسلمان بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین جی۔ بسم اللہ، اج جمعے دا دن، سب میرے بھیناں بھائیاں نوں جمعے دا دن مبارک ہووے۔ سب نوں جمعہ پڑھن دی توفیق دیوے اللہ پاک، تے سب نوں اللہ پاک خوشیاں دیوے۔ اج میں تے گئی نہیں اگاں اگوں لواں، کیونکہ نا دو تن دفعہ اگے دوائی لئی ہے تے جیہڑا نا آرام نہیں آیا مینوں۔ تے کچھ اگے سر دی پیڑ سی تے بہت پرانی ہوئی سی، تے فیر ہن فیر نواں دکھ اک بن گیا۔ اوہ وی بہت ذلیل کردی ہے تے کھجل کردے وی اوہ درد جیہڑی ہے نا۔ تے ہن جیہڑا نا اج میں آکھیا فیر جیہڑا نا توں چلا جا، گھاہ لے کے آ اپنا۔ میرا حامد گیا گھاہ لون، میں گھر ہی ہاں۔ تے فیر اس بعد جیہڑا نا جاواں گے، میں اک دوائی فیر لے آواں گے۔ اک ڈاکٹر ہور ہے تے اوہ کہندے نے دیسی حکیم ہے، وی اوہدے کول دوائی لے، ہن اوہدے کول فیر جاواں گے۔ سب توں پہلاں اوتھے گیا ہے۔ گھاہ وڈھنا سو تے کجھ جیہڑا نا تل اسی وڈھے سن، تے اس بھائی نے فون کیتا وی توں نا آ کے تل کھلے کر جا، جیہڑے تھلے ڈگ گئے۔ بارش کل بہت زیادہ آئی تے ہنیری نال نا تھلے ڈگ پئے پلے، تے اوہ کنجن گیا۔ تے میں آکھیا چلو میں جیہڑا نا پچھوں گاں نوں پانی پوا کے تے باہر بنھ لینی آں۔ تے پٹھے پُٹھے تے صبح صبح کتر کے میں پا دتے سن۔ تے اگے اندر ہی بیٹھی تے ہن باہر آ گئی آں۔ چیک کرو میری بانہہ دا حالات، اس طرح نا میرے سارے جسم تے نا فلوے جیہے ہو گئے نیں۔ تے ایندی نا ہن اسی جانا دوائی لون، کیونکہ اسی بڑی دوائی ایندی کیتی ہے، ٹیکے وی لگوائے، نہیں آرام آندا پیا۔ تے ایہہ حالات ہے میرے سارے جسم تے۔ تے جدوں رات نوں سون لگنی نا، اس ٹائم بہت ہی زیادہ درد ہوندی ہے، بہت زیادہ درد ہوندی، خارش وی ہوندی، درد وی ہوندی۔ تے او میں آکھیا چلو اتھوں اج جا کے دوائی لینے کہ اللہ کرے خیر صلاح ہو جاوے۔ آ کے اگلی کھلی ہے کرماں والی میری گاں، او گالی کر کے۔ صبح صبح سارا تھلوں پھوسیاں جیہڑیاں نے رات دی کیتیاں سن نا، او میں او کندھ اتے تھپ دتی سن۔ بارش آئی ہے تے چیک کرو کنا گارا فیر بنا دتا اوہنے۔ فیر جانور ہوندا ہے اسے طرح دا، پھردا رہندا ہے، کلے دے دوالے گھمدا رہندا، سارا گند مار دیندا۔ تے میں ہن اینوں پانی پیا کے باہر بنھ دینے آں، تے باقی جیہڑا نا تھلوں سارا جیہڑا مٹی مُٹی جیہڑی پٹی پئی ہے نا، او نیویں تھاں تے کر کے کجھ کر دینے آں۔ اج پٹھے وچ چھڈ دتے سی، صرف ہن پانی پیاؤن اٹھ کھلی سی، انہاں دی مینوں پانی پیاون، پٹھے وچ پین ہن۔ فاطمہ نے اگے روٹیاں بنا کے تے سارے بچیاں نوں سکول گھل دتا، تے ہن جیہڑی ہے نا اپنے منجیاں بسترے کنجن لگی ہے، صفائیاں کرنیاں سی۔ تے اس توں بعد فیر کپڑے دھووے گی، سرف لیا کے دے دتی۔ میں آکھیا چل توں فیر کپڑے دھو لویں، تے برتن برتن سارے دھون والے اوویں پئے سن۔ ماشاءاللہ سوں رہی ہے اج، ٹائم نال ہی سوں گئی۔ میں بس لمی پئی سی تے ہن کہ میرے کولے وی لمی پے کے سوں گئی۔ کیونکہ رات نوں نا ٹھنڈ بڑی سی، بارش بورش آئی سی نا، تے ٹھنڈ سی، تے ایہہ وی وچاری نا میرے نال ہی لُسدی رہی ہے ٹھنڈ۔ تے میں تے فیر لپیٹ لیندی ساں، فیر پکھا وی چلیا۔ تے ہن ماشاءاللہ سوں گئی کرماں والی، اللہ پاک اینوں تندرستی دیوے۔ سرف فاطمہ لے دتی ہے، نال برتن دھون والا صابن وی لیا کے دتا ہے۔ تے میں آکھیا چلو برتن پہلاں دھو کے رکھ لے، فیر جیہڑے میں کپڑے وی دھو لواں۔ ساریاں اندروں نا صفائیاں کرن لگی ہے۔ اگے بیڈ شیٹ دی اگلی چادر لاہ دتی سو تے ہن نویں پان لگی ہے۔ تے باقی برتن برتن سارے کنج لئے سو۔ تھلوں صرف صفائی رہ گئی سی کرن والی، باقی ساری ہر شے کنج لئی سی۔ میرے نے قرآن پاک ہے رکھے نے۔ اگے سارے جا نماز ماشاءاللہ پئے ہن۔ سارے جا نماز اکٹھے ہوئے پئے نے۔ کیونکہ نماز جدوں پڑھنی ہوندی نے، پڑھ کے نماز سارے اتھے رکھ دیندے نے بچے۔ تے میں آکھیا توں اچے کر کے رکھ دتے کرو۔ میں جیہڑی آ نا ہن جلنی آں باہر۔ چاکیاں مانجاں مینوں دے دے نا، توں دوآ چا لے۔ اور دے دے مینوں۔ تے میں باہر نا گاں تھلے صفائی کر لواں تے فیر اس طرح گاں نوں پانی پیا کے تے بنھ دیواں گی۔ او دے پتر مینوں مانجاں۔ کیہڑا؟ دوآ کتھے ای؟ وڈا توں لے لویں۔ ہاں جی، میں اتھے آئی ہاں باہر صفائی کرن تے بچے جیہڑے نا کھیل رہے ہن۔ جیہڑی باجی پروین بیمار ہے نا، ایہہ اوندا بھانجا ہے۔ رک جا۔ سانوں وی کھلا۔ اوئے، میری اگر میں آپدی روکی۔ پسینہ ویکھ کنا آیا کھلا۔ ہاں۔ ایہہ شہری لوک ہن، انہاں نوں کی پتہ ہے کہ کیویں بنٹیاں نال کھیڈنا ہے۔ اینوں بڑا پتہ ہے۔ وکھری گل ہے، 7 سال بعد کھیڈدا پیا۔ اچھا، بڑی گل ہے۔ اینوں بڑا پتہ ہے۔ اکثر اسی پڑھائی دے وچ مصروف ہو جانے۔ چنگی گل ہے، پڑھائی پتر کرنی پیندی، پڑھائی کرنی چاہیدی ہے۔ اے منیسا کہ تاں کھیڈدے پئے۔ کہاں آکھیا؟ توں ہی۔ او میں نہیں آکھیا، آپ توں آیا تاں آکھیا مینوں وی کھڈا۔ میں کوئی نہیں آکھیا۔ چل، میری واری آ۔ تینوں اگے آکھیا ایک۔ او نہیں، او میں تے ایہدے سٹی ہوئی۔ پے گئی بھائی جی، پے گئی، مگر آ گئی۔ نہیں بھائی۔ میں ہی گیا۔ آ گئی۔ بارش نال نا چیک کرو، مکوڑے کنے آئے پھردے ہن۔ ہن اپنا مکان بنا دتے نے، چھوٹیاں چھوٹیاں کھڈاں بنا کے نا، ہک ہے، ہک ہی ہے، وچ پھردے پئے نے، اپنا دانا دونا چگ کے ویکھ لئی آندے نے کھڈ دے وچ۔ او ویکھ وڑ گئے وچ۔ لے، اپنی روزی کٹھی کرن لگے نے۔ لے۔ چیک کر نکلی۔ چیک کر، او کوئی نہیں۔ میں باہروں صفائی کر دینی آں تے پھر اگلی گاں نوں پانی پیا کے بنھ لواں گی۔ طبیعت نہیں میری صحیح ہے۔ میری نا کھمبے لے جاندی۔ تاں لو ساری صفائی کر دتی ہے۔ تے باقی ایتھے اس ٹائم بارش کل آئی سی نا، تے ایتھے اندر گاں بنھ دتی سی، پٹھے اندر پائے سن۔ تے میں آکھیا نا، ایہہ وی صفائی کر دینے آں، کیونکہ پھر مالک کول نہیں نا آنے ایتھے اس گھر دے۔ تے بندہ جتھے تھاں بہوے نا، بہوے اٹھیوے تے پھر اوتھے صفائی بندہ کر دیندا ہے۔ میں آکھیا چلو ایتھے میں صفائی کر دینی آں ساری۔ باہروں آئی آں صفائی کر کے تے فاطمہ رانی کرماں والی جیہڑی ہے نا، او لگی ہے برتن دھون۔ اندر صفائی کر دتی ہے، کمرے ساری ہو گئی۔ لو جی، ساری صفائی انہاں کر دتی ہے اندروں۔ پکھا چلن لگا۔ جی باہروں جیہڑی نا صفائی ہوندی رہندی، ویہڑے چ رہ گئی سی تے میری بس ہو گئی ہے، کیونکہ گرمی جیہڑی ہے نا، جدوں دھپ لگدی نا، پھر ساڑ بڑا ہی پیندا ہے جسم تے، تے جیویں کوئی سوئیاں لگدیاں نے اس طرح۔ میں چلو میں صاف کر لیندی، برتن دھو لیندی تے پھر ہٹ کے میں گاں نوں پانی پیا کے باہر بنھ آنی آں۔ میرا کم کلیئر ہو جائے گا ڈنگراں والا، تے او اپنا لگی رہے گی۔ چل باہر دفع ہو جاؤ، چلو۔ اٹھ تاں پانی پی، چھے، چھے، چل تینوں باہر لے جاں۔ چھے، بس، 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 آ جا، آ جا، آ جا، آ جا۔ چھے، چھے، بس۔ چھے، چھے۔ پی لے، پی لے۔ چھے، چھے۔ چھے، بس۔ تینوں کی ہے؟ کیوں سوڑا پے گیا؟ چھے۔ چھے ہو، چھے۔ چل آ۔ پی لے، کہ نخرے ہی کردیاں رہنا ای۔ باہر میں آئی ساں گاں بنھن۔ بچے ماشاءاللہ بنٹے چھڈ کے تے ہن دوسرا میچ کھیڈن لگ گئے۔ میرا پتر، کوئی دو تن ہور منڈے بلا لو، اوہناں نال کھیڈو تسی۔ بچے سارے سکول گئے ہوئے نیں، اچھا۔ ویہلے آں۔ اسی وی ویہلے کوئی نہیں، ایتھے آئے آں تاں ویہلے آں۔ اچھا، ایہہ فیصل آباد رہندے نیں تے اوتھوں ایہہ آئے نیں، کیونکہ جو کل آئے سن شام نوں۔ دو ایہدیاں بہناں ہن تے اک ایہہ بھائی ہے۔ ایہہ چھوٹا ہے تے دو بہناں انہاں دیاں وڈیاں سن، انہاں دے ویاہ ہو گئے۔ اک ماشاءاللہ اک کول بیٹا وی ہے۔ چل، چل، چل۔ میرے کول ٹائم نہیں، چل، گرمی بڑی ہے۔ پانی لانے جا کے۔ پتر، تینوں آکھیا نا وی آ جا میرے نال گھاہ پٹا لے، توں آہنا نہیں، مینوں گرمی لگدی۔ ایتھے تینوں نہیں گرمی لگدی پئی؟ ہاں جی۔ جو مرضی کرائی جا، کھپی جا۔ کھپی جا، کھپی جا۔ میں اٹھنا ساں تاں موڑی ہے۔ بچے نوں میں لے کے آ گئی ایتھے باہر۔ پانی اج ایہنے نہیں پیتا سویرے سویرے، دوپہری پیوے گا۔ باقی ایہدی اماں نوں ایہہ لیا کے کھوا دتا۔ سارا دن تے چھاویں کھلی رہوے گی۔ ایدھر دانش دے جیہڑے پودے لگے سن نا، سارے نیواں تھاں بالکل ایسے پانی اونج جیہڑا نا کھچیا گیا، سارے زمین نے کھچ لیا۔ ماشاءاللہ بارش نال کڈے پیارے لگدے پئے پودے سارے۔ کماد ویکھو۔ کوے دوویں ویکھ بیٹھے موج لا کے، ایتھے نا اپنا ٹکانا بنا رہے نیں۔ اوہ جتھے بیٹھے نیں، اوہدے اتلے پاسے ڈھانا ہے اوہدے وچ، کیونکہ ایہہ اپنا آلنا بنا کے تے اتھے بچے کڈھن گے، کیونکہ ہن انہاں دا ایس مہینے چ وچ انہاں دا موسم ہوندا بچے کڈھن دا کویاں دا۔ ویکھو بیٹھے نیں چھاں نگھی تے۔ جی بسم اللہ۔ باہر نا کیڑیاں دے بھون سی بہت زیادہ۔ وچارے بارش وسی ہے تے میں کہیا خیر انہاں نوں چوگ ہلے ملے گی کہ نہیں۔ تے دانے تھوڑے جیہے لے لین کنک دے، میں کہیا پا دینی آں، چلو کھا لین گے۔ گاں ماشاءاللہ بہہ گئی، وچھا وی بہہ گیا۔ چیک کرو کنے کیڑے پھردے پئے۔ انہاں نوں اپنی روزی نہیں ملدی پئی۔ انہاں نوں سارے نا کھچ کے اپنی کھڈاں چ لے جانے دانے۔ اے ویکھ، دو دو جنے نا چمبڑ گئے نیں، او لے جاندے دانے وچ کھچ کے۔ او ویکھ، ہر چیز ہے نا، اوہنوں ہر چیز نوں پیٹ لگا ہے اپنا۔ اصل چ ہوندی نا مونگی مسری دال، اوہ بڑی ودھیا ہے نا، ایہہ کھاندے نیں۔ کوئی ایدھر چمبڑے نیں سارے۔ میں آکھیا چلو ثواب دا کم ہی ہے، انہاں نوں پا دئیے۔ تے باجی پروین جیہڑی ہے نا، اوہ اجے ہسپتالوں نہیں آئے، کیونکہ اوہ کہہ رہے نیں بھئی ڈاکٹر بھئی جیہڑا نا کوما میں چلی گئی۔ تے اس وچاری چ بلڈ وی کوئی نہیں سی، کوئی تیلا وی، خون دا وی قطرہ کوئی نہیں سی۔ تے فیر انہاں نا رات دن لگیاں نیں انہاں نوں بلڈ دیاں بوتلاں، کہندے نیں بھئی اک بلڈ دی بوتل ختم ہو گئی سی تے اک رہ گئی ہے۔ تے ہن اوہ آہندے نیں بھئی اسی واپس لے آنے آں، ویکھیے ہن کی بندا ہے، اس وچاری نال بچدی ہے یا نہیں بچدی، اللہ نوں پتہ ہے کہ ہن کسے وچوں کوما چوں کدھر نکلے گی تے فیر پتہ لگے گا۔ جے اگر کوما دے وچ ہی اوہدی، اللہ معافی دیوے، موت ہو گئی تے فیر لگی جاوے گی۔ جے اوہدی ودھی ہوئی ہے تے کوما چوں 10 دن رہوے گی یا 5 دن رہوے گی۔ تے مریض اس طرح دے جیہڑے ہوندے نیں، اوہ سال سال وی لگے جاندے نیں، بھئی سال بعد جیہڑا نا اوہ ہوندے نیں، کوما چوں فیر اوہ نکل آندے، ٹھیک ہو جاندے نیں۔ پر جیہدی ودھی ہووے تے کوئی نہیں، اللہ پاک انہاں نوں تندرستی دے واسطے دعا کرنے آں، وچاری تندرستی دیوے۔ تے کئی لوگ اوہ ہن تے اوہ دعا ایہہ کردے کہ اللہ پاک اوہنوں نہ ہی تندرستی دیوے، اوہنوں اللہ پاک اگاں لے جائے، کیونکہ اس وچاری دا کوئی وی نہیں ہے اوہدی خدمت کرن والا۔ ٹھیک ہے، دکھ اللہ پاک دیندا ہے، جیہڑا انسان ہوندا نا، دوسرے انسان نوں چاہیدا کہ اوہدی خدمت کرنا، اوہنوں پانی پیانا، اوہنوں نوانا دھوانا، اوہنوں روٹی پانی کھوانا پیانا، بس اس وچارے دی خدمت ہی کوئی نہیں سی ہوندی۔ سارا سارا دن بھکھیاں تسیاں رہنا۔ فیر 10 دن اوتھے اپنی امی کول گئی رہی ہے، اوتھے وی جیہڑا نہ کوئی اوتھے پنکھا نہ لانی دینی، اندر ہی گرمی چ رہی ہے۔ 10-12 دن پہلاں انہاں نوں گرمی بہت زیادہ پیندی رہی ہے، تے اوہ گرمی دے وچ رہی ہے، وچاری نوں اللہ جانے کی ہویا تے کی نہیں۔ تے کوئی نہیں، اللہ پاک اوہنوں تندرستی دیوے گا۔ دھون لگ جانے۔ تے میں آکھیا اوہنوں، فاطمہ توں کپڑے دھو تے میں صفائی ساری کر لینی آں۔ بکرے نوں دھپ آ گئی، میں آکھیا چھاں تینوں پہلاں کر لواں، فیر اس توں بعد جیہڑا نا ساری صفائی کر لواں گی۔ کی گل اے؟ ہیں؟ کوڑیا پراں تاں ہو، مینوں کیوں ماری جانا ٹکراں؟ باہر ای میں بنھ دینے آں، کیونکہ برانڈے چ سارا چکڑ جیہا تے بہنا کوئی نہیں۔ اوتھے میں کول بہہ جاسی۔ جس ٹائم اسی گاں لے کے آئے ساں، میں نا ڈاہنیاں لیاندیاں سن تے رکھن لگی ساں کندھ تے، تے ہک اوراں تھلے ڈگ پئی، ہک اُتے کندھ تے پئی۔ میں کہیا چلو نا میں چا کے تے انہاں نوں پا ہی دیواں، بکرے نوں، کھا لیسی۔ اے ویکھو، کنڈے وی ایتھے بہت زیادہ ہن تے میں جتی وی اپنی نہیں پیریں پا کے آئی ہاں۔ ہن سک گئیاں ڈاہنیاں سارے نا، اس ٹائم تے بارش دیاں ہن سن چھٹاں پئیاں ہوئیاں۔ بکری کھاندی نہیں سی، بکرا۔ بچیاں نے سارے اٹاں روڑے کھلارے نے ویہڑے دے وچ، ایتھے کھیڈدے رہندے نے سارا۔ ہاں جی، ڈاہنیاں کھانیاں نے؟ لو جی۔ مشین دے پچھے نا سارا کوڑا جیہا ہی سی، گھاہ شاہ اکٹھا کر دتا ہے۔ تے باقی آ بالن اس طرح دا جیہڑا نا، ایہہ اکٹھا کر کے اُتے دھر دینی آں۔ بارش نے تے سارا پاسے نا، آہ تھاں سارا ہی نیواں۔ لو جی، میں وچ پا دتا تے باہر چک کے سٹ آنی پہلاں موٹا موٹا گند۔ جدوں بارش آندی اے نا، فیر ایہہ حالات ہو جاندا، جتھے نا کچے تھاں ہون تے ڈنگر رکھے ہون تے ایہہ حالات ہو جاندے نے۔ ہاں ویکھو، ٹوڑے ٹوڑے بنا چھڈدیاں۔ آ گئے لے کے، چیک کرنے آں۔ پانی۔ اچھا۔ سائیڈ تے ہویا۔ باجی پروین انہاں لے کے آ گئے نے تے گڈی چ انہاں لے آندا سی بوتل، باقی اوہ لگی ہوئی سی، اوہ اسے طرح ہی ساہ لے رہی ہے جیویں اگے لیندی سی، فرق اوہنوں کوئی نہیں پیا۔ تے کوئی گل نہیں، باقی اللہ خیر کرسی، جے اوہدی قسمت وچ دے کوئی ساہ ودھے نے تے چاری لیندی پئی ہے، تے جے نہیں ہے تے فیر اللہ وارث ہے۔ ساڈا تے چارہ کوئی نہیں اس تے۔ بس جدوں ایتھے میرے کول ہوندی سی، ساڈے پچھلے پاسے جدوں اپنے بھتیجیاں بھتیجیاں کول ہوندی سی تے آواز ماردی سی نا، بچے ایتھے ساڈے کول ہوندے سن، میں ساریاں نوں بھیجنا، بھجو، تہاڈی پھپھو بلا رہی اے، اوہنوں پانی دیو، اوہنوں روٹی دیو۔ بئی اپنے بچیاں نوں دبکے دبکے مارنے، اوہناں نوں سمجھانا بئی تہاڈی پھپھو محتاج اے، اوہنوں پانی شانی تے کرو۔ اس ٹائم ٹھیک ٹھاک سی، ساہ ٹھیک ٹھاک سی، نہ کوئی بخار، نہ لاہنی دینی، کچھ وی نہیں سی وچاری نوں۔ بس مڑ منجی تے تاں پئی سی، محتاج تے فیر ہے سی لتاں توں۔ تے باقی جیہڑا دکھ آیا سی نا، اوہ بس اوتھے اپنی امی دے کول گئی۔ اوہ وی وچاری وڈیری سی، اوہنوں سٹ سٹ لگی سی۔ تے فیر اوہ اپنی وڈی کڑی کول ٹر جاندی سی، اوہنوں کلیاں چھڈ کے اوہ وچاری سارا دن اوتھے برانڈے تے بھکھی تسی پئی رہندی سی۔ تے اوتھوں بس کوما چلی گئی۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، جو مسلمان اس دنیا تے ہن، کسے نوں دکھ تکلیف نہ آوے، چاہے کوئی اپنا اے تے چاہے کوئی بگانا اے۔ اسیں تاں بس ایہہ دعا کرنے آں۔ تے باقی کوئی نہیں، اللہ پاک اوہنوں تندرستی دیوے، اسیں دعا ایہہ کرنے آں۔ تے جے قسمت ہے تے بچ پوے گی، جے نہیں ہے تے فیر اللہ وارث۔ ایتھے ہی تے سزاواں بھوگدی پئی سی وچاری۔ 7 سال ہو گئے سن اوہنوں ایہہ چوٹ لگی نوں۔ اللہ پاک معاف کرے کہ اللہ پاک جس نوں اس دنیا توں لے جاوے نا، چلدیاں پیریں لے جاوے، کسے دا محتاج نہ ہو کے کوئی جاوے انسان۔ میں تے ایہہ دعا کر دینی آں بس۔